السلام علیکم جی، میں رانا اسلم خان وقار، پنجابی بیسٹ فار ایور چینل توں۔ رانا خالد مقبول گئے آ گجرات تے اوہ پہنچن گے شام نوں۔ تے ویڈیو کافی دناں توں آئی نہیں سی، ویڈیو کیتی نہیں سی۔ تے مدعا اصل چ ایسا ہے کہ ایہدے تے بڑا ضروری ہے کہ ویڈیو کیتی جائے۔ پہلگام والا واقعہ بڑا افسوسناک واقعہ، جیہدے چ بے گناہ لوکاں دی جان گئی۔ تے اس طرح دے واقعات ساڈے ہوندے رہندے آ، کدے بلوچستان چ ہو جاندے آ، کدے کشمیر چ ہو جاندے آ، کدے پشاور چ ہو جاندے آ۔ تے لیکن ایس دفعہ جیہڑا رد عمل جیہڑا وا نا، اوہ بہت زیادہ وا۔ ہن انڈیا نے کہہ دتا وا کہ انڈس واٹر ٹریٹی نوں ختم کر دین گے۔ حالانکہ اس ٹریٹی چ کوئی شق ایسی نہیں ہے کہ کوئی کلا ملک جیہڑا نا ایہنوں ختم کر سکے۔ ایہہ ٹریٹی 1965 تے 71 دی جنگ چ وی رہیا، سیاچین دی جنگ چ وی رہیا۔ تے کی ایڈی وڈی انہونی ہو گئی کہ ہن جیہڑا وا نا ایہناں جنگاں توں وی وڈا انسیڈنٹ ہو گیا کہ انڈیا کہہ رہیا کہ ایہہ اسیں معاہدہ ختم کر دینا وا۔ تے انڈیا دا اگر میڈیا نوں دیکھیا جائے تاں بس اوتھے تاں بس مار دیو، جلا دیو، کسے نوں نہ چھڈو، اس طرح دی، یعنی کہ پاکستانی میڈیا تے وی کچھ لوکاں دا ہے۔ جنگ جیہڑی ہے نا، جنگ کدے وی اچھی نہیں ہوندی۔ کہندے نہیں، جنگ دا منہ کالا۔ لڑائی جیہڑی ہے نا، لڑائی کدے وی لڑنے والیاں لئی فائدہ مند نہیں ہوندی۔ لڑائی چ ہمیشہ دوناں گھراں دا ہی نقصان ہوندا وا۔ اوہ بھاویں ورلڈ وار 1 ہووے، ورلڈ وار 2 ہووے یا ہور لڑائی ہووے، لڑائیاں دا کدے وی نتیجہ چنگا نہیں نکلیا۔ تے ہن اسیں دیکھیے کہ ایہہ واقعہ ہویا تے فٹافٹ پاکستان تے ایہناں الزام آ گیا۔ اس توں بعد مودی صاحب نے، بہار چ جیہڑا وا نا الیکشن چل رہے آ، تے اوتھے ریلی نوں خطاب کیتا۔ چاہیدا تے ایہہ سی کہ مقبوضہ کشمیر چ جاندے، اوتھے گل کردے، دلی چ گل کردے۔ بہار نوں چنیا کیونکہ بہار چ الیکشن چل رہے آ۔ پنجاب چ بڑا اچھا چل رہیا سی، 7000 ایس دفعہ چڑھدے پنجاب توں آئے سی بندے، تے امید سی کہ آنے والے وقت چ زیادہ آن گے، پنجابیاں نوں اک دوسرے نال ملن دا موقع ملے گا۔ لیکن لگدا ایہہ ہے کہ حکومت پسند نہیں کردی۔ اگر جنگ لگدی وی آ تے دونے پاسے یا کشمیری مرن گے یا پنجابی مرن گے، کیونکہ جنگ نے بہار تک تاں نہیں پہنچنا ہے۔ جنگ نے بلوچستان تک نہیں پہنچنا ہے۔ جنگ نے تاں پنجاب، اوہ بھاویں چڑھدا وا، بھاویں لہندا وا، اوتھے زیادہ نقصان ہونا وا۔ کشمیر، دونے پاسے کشمیر، چاہے اوہ انڈین آکوپائیڈ کشمیر آ یا پاکستان دا کشمیر آ، تے نقصان دونے پاسے کشمیریاں دا وا۔ ساڈے کچھ لوک جنہاں دی ذہنی حالت تے شبہ کی بلکہ پکا یقین ہے کہ اوہ نارمل نہیں ہے، تے اوہ اس طرح بڑھ چڑھ کے گل ہر وقت نا لڑائی دی کردے آ۔ ایہہ نہیں پتا کہ دونے ایٹمی طاقتاں وا تے ایتھے نقصان ہزاراں لکھاں دا نہیں ہونا، کروڑاں تک ہونا وا۔ جاپان تے دو بم ڈگے سی تے جاپانی 50 سال تک جیہڑا نا کھڑے نہیں ہو سکے سی۔ تے اس جنگ چ دیکھو، اسیں غریب ملک آں، غریب گھر ہون یا غریب ملک ہون، جدوں لڑائی لڑدے آ نا، تے قرضے تھلے آ جاندے آ۔ تے اوہدے چ فائدہ جیہڑا وا نا، ساہوکاراں نوں ہی ہوندا وا۔ تے ایتھے وی دیکھ لو، گولی بلوچستان چلے یا کشمیر چ، گولی اکو ای بندوق توں چلدی آ۔ تے تہانوں پتہ وا کہ اوہ بندوق کتھوں آندی آ تے کون لے کے آؤندا وا۔ تے بس ایہی دعا وا کہ خیر خیریت نال ہوش دے ناخن لین ساڈے حکمران دونے پاسیوں، تے گل نوں بہت زیادہ ودھان نہ۔ ایہدی کوئی انکوائری ہووے، جیہڑے وی بندے ہے آ سزا، اوہناں نوں اوہدی سزا دتی جائے۔ تے ایویں جیہڑا نا پورے خطے نوں جنگ دی بھٹی چ نہ سٹیا جائے، کیونکہ اگر ایہہ جنگ شروع ہو گئی نا، تے فیر ایہہ جنگ ختم نہیں ہونی، خاتمہ ہو جانا وا دوناں ملکاں دا۔ ہاں، جیہڑے دور دراز رہن والے آ، اوہ لکھن گے تاریخ چ کہ ایتھے کوئی دو ملک ہے سی۔ تے بہتر ساڈی تے دعا وا کہ جنگ نہ ہی لگے۔ رب راکھا۔